محمد فرماندے نے کہ ساری زندگی آٹا گودا تے لکاں کی تے پیڑے او جدوں وقت آیا محمد بخشا تے کوئی نہیں لگنا نیڑے یا نبی اللہ رنگ توڑے سامنے میں غریباں باپ چلا گیا ہے، ماں دا انتقال ہویا ہے، 3 دن بعد چاچے نے آکے آکے منگنی تیری ٹوٹ گئی ہے، میں اپنی بیٹی دا رشتہ کوئی نہیں دینا، تیرا رشتہ ساڑھا ختم ہو گیا، تیرا پیو چلا گیا، آئندہ تو بعد ساڑھے گھر نہیں آنا۔ میرے آقا نے فرمایا جڑا تیرا چاچا ہے ساڑھا صحابی ہے؟ جی حضور عاصم دا نام ہے حضرت عاصم، 15 دن پہلے انہاں کلمہ پڑھیا مسلمان ہوئے۔ آپ نے فرمایا تے اُدھی بچی کتھے ہوئے سرکار؟ انہاں دے گھر دے اندر ہے۔ آپ نے فرمایا رو نہیں رو نہیں رو نہیں، اٹھنا جا تے سدھا چاچے دے دروازے دے اور انہوں دروازہ کھڑکا کے چاچے کو پوچھ کے رشتہ دینا یا نہیں دینا، ہاں کر یا نہ، بس 2 گلاں، 3 گل کو ہاں کر یا نہ کر، دینا یا نہیں دینا۔ سرکار میں چاچے نہ آکھے اسی بھی ایسا نے بوئے تے بھی آیا تے میں تواڑیاں لتا توڑ سا سرکار نر۔ آپ نے فرمایا توں جا میں ہار تے ہوئے ہار، میں پیانا جانا۔ اتھو چلے آئے چاچے دا دروازہ کھڑکایا، چاچا باہر آیا تے تک کے کہندا ہوئے ساتھ میں جے آکھے اسی آئندہ تو بعد میرے بوئے تے نہیں آنا، پھر آ گئے ہیں تے ساتھ کہندا چاچا رشتے دھون نال نہیں ختم ہوندے، کہن نال نہیں ختم ہوندے، تو میرا چاچا ہے، میں تیرا بھتیجا ماں، اج آپ پہ نہ آیا ناراض نہ ہوئی، اج انہاں بھیجے ہے جنہاں دا کلمہ تم ہی پڑھیا ہے تے میں مدینے دے تاجدار نے بھیجے آئے، خدا دے یار نے بھیجے آئے تے چاچا کہندا ہے کیوں آیا ہے؟ حضرت سعد کہہ دیں سرکار نے فرمایا 2 ہی گلن جا کے چاچے نو کر، رشتہ دینا یا نہیں دینا، ہاں کرے یا نہ کرے، 3 گل کوئی نہیں۔ چاچا میں نو جلدی دس رشتہ دینا یا نہیں دینا، میں حضور نو جا کے گل کراں۔ چاچے نے جو ہی سنیا تے حقا بکا تے حیران، اگر انکار کراں ایمان جاندہ ہے، اگر اقرار کراں اپنی انا دا جنازہ نکل ہے۔ کدے سعد نو ویکھے، کدے دروازے والوے کے، کدے اپنے والوے کے، انگلیاں دنہ تھلے رکھ لیاں تے غصے نال انہیں دروازہ بند کیتا تے اندروں کھلو کے کہندا تو جا میں آپ پہ سرکار کل پیا ناوا۔ حضرت سعد حضور دی بارگاہ چاہے، آپ نے فرمایا سعد سنا کے آکھیا چاچے اللہ دے نبی جو ہی کہنا گیا تے چاچے نو غصہ آیا ہے، انہیں فٹ دروازہ بند کیتا ہے تے اندروں کھلو کے کہندا ہے تو جا تے میں پیانا۔ آپ نے فرمایا تے تو گھبرانا نہیں، تو بہ جا، تو گھبرانا نہیں، تو بہ جا۔ ادھر سعد میرے آقا دی بارگاہ چایا، ادھر چاچا جو ہی دروازہ بند کر کے مڑے آنا تے ایک نرم جہا ہاتھ کنیاں تے آیا تے چاچے نے جو ہی مڑ کے ویکھیا تے بیٹی کھڑی ہے، کہندی ہے ابا پریشان نہ ہو، میں سعد دا رشتہ قبول کر، میں سعد دا رشتہ قبول کر لیا ہے، قبول کر لیا ہے، قبول کر لیا ہے۔ تے جاؤ جلدی جاؤ کدھر سعد حضور نو شکایت نہ کر دے، اللہ دے نبی ناراض نہ ہو جاون، لہذا جلدی جاؤ تے جا کے میرا پیغام میرے نبی پاک نو دے دیو۔ اوے پیو دوڑدا دوڑدا آیا، آ کے ہاتھ بن کے کہندا سرکار میں قربان جاواں، میری بیٹی نے تواڈے غلام دا رشتہ قبول فرما لیا ہے۔ آپ نے فرمایا اللہ تیرے دے برکتاں دے، اللہ تیرے دے رحمتہ نازل فرمائے۔ اے 10 برات کدو لے کے آواں؟ 10 برات کدو آنی ہے؟ حق مہر کے ہے۔ اب سنو حضرت عاصم آہنے حضور جدو مرضی کے نہ چھو تے جتھے تک حق مہر نہیں گل ہے جڑا تسی آکھو وہی قبول۔ آپ نے فرمایا تیری کوئی شرط؟ حضور کوئی نہیں، میری بیٹی نے 2 شرطاں لائیاں، کیڑیاں میری بیٹی نے مینوں آنے آکھیا ہے حضور نو جا کے کہنا ہے ایک تے نکاح آپے پڑھاوے،
ہائے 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 ایک تے نکاح آپے پڑھاویو تے دعا میری بارات میرا بابا وصول نہ کرے مدینے دا تاجدار وصول ایک تے نکاح پڑھانا ہے دعا میری بارات نو ہی وصول کرنا ہے آپ نے فرمایا چل پھر 10 دن تو بعد دا ٹائم تیوے میں بارات بھیج دیاں گا گرامی قدر احباب تیاریاں شروع ہو گئیاں ادھر کڑی والے تیاریاں پہ کر دینے تے ادھر لڑکے والے تیاریاں پہ کر دینے اور ٹائم آیا بارات چلی اور میری تے توڑی بارات بینڈا تے باجیاں نال چل دیئے اور او کیسی بارات ہوئے گی جڑی جنتیاں راجیاں نال چلی اور میری توڑی بارات آتش بازیاں نال چل دیئے تے او بارات صحابیاں تے نمازیاں دے نال اوے بینڈاں تے باجیاں نال او جنتی راجیاں نال ساڑیاں آتش بازیاں نال او صحابیاں تے نمازیاں نال صحابہ چل پہ سادوی کلہ پا کے شیروانی پا کے نال نال چل پہ آؤ تے میرے نبی حضرت عاصم دے گھر پہلے پہنچ گئے چونکہ بیٹی نے کیا سی کہ برات سونا آپے وصول فرمائے برات آئی میں توڑے کل پوچھنا چاہنا اس برات دا کیسا منظر ہوئے گا جس دے اندر مدینے دے تاجدار بیٹھے ہوڑنگے میرے بھائیو حضرت عاصم دا گھر لوگاں نال بھر گیا براتیاں نال بھر گیا تے حضرت سعد بھی نال آکے بہ گئے حضور نے برات نو وصول فرمایا تو سوے کیا ہوئے گا جس گھر برات جانی ہوئے جس گھر شادی ہوئے بچے تے بچیاں جمع ہو جانے نے دائیں بائیں دے بچے تے بچیاں کٹھے ہو جانے نے وہ بچیاں تے بچیاں دا ڈھیر حضرت عاصم دے گھر بیٹھا ہویا ہے تے بچے بار بار پہ ویکھ دینے کہ اج مدینے دے تاجدار سعد نو کے سلامی دین گے کیونکہ برات جے سرکار نے وصول فرمائی ہے میرے بھائیو سارے اندیاں نظروں میرے نبی دے چہرے وال لگیاں ہویاں نے تے میرے آقا دے لب کھلے زبان ہلی آپ نے فرمایا عمر جی نبیاں دے افسر فرمایا جا سعد نو میرے کو لے آؤ سعد میرے آقا دے قریب آیا حضور کھڑے ہوئے سعد کھڑا ہے حضور ہور نیڑے آ گئے حتیٰ کہ حضور دا چہرہ حضرت سعد دے چہرے دے سامنے آ گیا تے حضور نے اپنے سونے سونے ہتھاں نو آسمان وال اٹھا لیا اوے ضائع نہ کرے ہو جملہ توجہ سب دی میری طرف رہنی چاہیے حضور دا چہرہ حضرت سعد دے چہرے دے سامنے آ گیا تے حضور نے گورے گورے ہاتھ اٹھائے تے آپ نے ہاتھ اٹھا کے آپ نے حضرت سعد دے چہرے تے ہاتھ ملے اوے ملن دی دیر صحابہ کہندے نے 14ویں دے چند دی روشنی گھٹے سعد دے چہرے دی روشنی دے کیا بات 14ویں دے چند دی روشنی کٹے سعد دے چہرے دا نکھار تے رونق زیادہ ہے بچے دوڑ دے سعد دی دلہن کو لائے آکے آہنے تسا نا خامد کیسا ہے تے وہ کہنی ہے بچیوں میرے نال مذاق تے نہ کرو نا میں جاننی ہوں میرا دد پوترا ہے ادا نک موٹا جے ہے اور لمبے لمبے دند نے کالا جے رنگے موٹے موٹے ہونٹ نے ماں کوئی نہیں پیو کوئی نہیں میرے نال مذاق تے نہ کرو نا ہاں مذاق کیوں پہ کر دیو بچے کہنے نے سعد دی دلہن او جدوں تیرے باپ تے گھر آیا سی تے کالا سی نبی نے اودے چہرے تے ہاتھ پھیرے آئے خدا دی قسم تیرا حسن گھٹے سعد دا حسن دیا تیرا گھٹے تیرے خامد دا حسن زیادہ ہے گرامی قدر احباب میرے آقا کریم نے نکاح آپ پہ پڑھایا برات آپ پہ وصول فرمائی تے سارے براتی چھوارے کھا کے چلے گئے تے دلہن بھی رہ گئی تے دلہا بھی رہ گیا تے دلہن سیج دے اندر بیٹھی ہوئی ہے تے دلہا نیڑے آیا آکے کہندہ ہے وہ میری داد پوتری ہے وہ میری چاچے دی جائیے میں کیڑا خوش نصیب ہاں سرکار میرا نکاح آپ پہ پڑھایا ہے تے تیری برات میں میرے نبی پاک نے آپ پہ وصول فرمایا ہے اسی دو ایک کیڑے خوش نصیب ہاں تو سیج وچ بے تے میں جاؤں
جاواں میں چاہنا واں 2 نفل شکرانے دے پڑھ کے آواں تے صحابی نے مصلا بچھا لیا اپنا کلا لایا شیروانی لائی تے سادی جی قمیض پا لئی سادی جی قمیض تے شلوار زیبتن فرمائی مصلے تے آیا 2 نفل شکرانے دی نیت کی تھی 1 رکعت پڑھی 2 پڑھی تے جو ہی تحیات تے بیٹھے نا تے گلی دے اندر بلال دی آواز آئی اوے مسلمانوں فلاں علاقے دے کافران نے فلاں علاقے دے کافران نے لڑائی دا اعلان کیتا ہے اور نبی پاک نے حکم کیتا ہے جتے ہے او آؤ فلاں جگہ تے لڑائی ہوئے گی میدان جہاد گرم ہوئے گا اوے اندروں بھی منو تے باروں اندروں بھی منو باروں بھی منو انہیں جو ہی سنیا نا تے اسے وقت انہیں وہ قمیض لائی اور جنگی لباس پا لیا اور ہاتھ وچ تلوار لے لئی قمیض اتار کے جنگی لباس پہ پاوے تے بیوی اکھاں نال پی منظر ویکھے تے خامد نے تلوار اٹھائی تے ساتھ دی دلہن نے سارا منظر اکھاں نال ویکھیا انہیں گھوڑے تے زین رکھی بیوی نے منظر ویکھیا تے جو ہی پیر رکاب وچ رکھیا تے بیوی دوڑ دی آئی آکے سواری دی باغ نپے کہندی ہیں میرے داد پوتریا کتھے پیا جانا ہے اوے میری تیری تے شادی ہوئی ہے اوے میرے داد پوتریا کتھے پیا جانا ہے اوے عرب تے دولے تے 3 دن گھروں باہر نہیں نکل دے تم میں نو چھوڑ کے کتھے پیا جانا ہے حضرت سعد دیاں آنکھاں جہاں سواں دا سیلاب آ گیا رو کے کہندے نے 1 دل وچ 2 پیار نہیں رہ سکدے یا تیرا پیار رہے گا یا آمنہ دے لال دا پیار یا تیرا یا آمنہ دے لال دا پیار رہے گا 1 دل وچ 2 پیار نہیں رہ سکتے میں چلے ہی سرکار بلایا ہے میرے بھائیو بیوی منت کر کے کہندی ہے میں ڈکنی نہیں لیکن 1 باری تھلے تے آؤ نا حضرت ساتھ تھلے آئے تے بیوی کہندی ہے پگڑی تے ہو سی جڑی پہلے اتار دیتی ہیں ایک میری بھی فرمائش ہے آخر توڑے نکاح دے اندر آؤ توڑی دلہن آؤ ساتھ کہندہ ہے جلدی 10 میں نو چر پیا ہوندہ ہے تے دلہن کہندی ہے پگڑی تے پہلے اتاری جے تے میری فرمائش تے اپنے چہرے تے نقاب کر لو ساتھ نقاب دی وجہ پوچھی تے بیوی کہندی ہے 1 دن دے دولے ہو کوئی واپس نہ بھیج دے کوئی ویک کے واپس نہ بھیج دے وے 1 دن دے دولے ہو میں چاہنیاں واپس نہ آؤ جدوں سرکار بھیجن تے تاں واپس آؤ حضرت سعد نے چہرے تے نقاب رکھ لیا کوئی میدان جہاد گرم ہو گیا کافراں تے مسلماناں دی گھمسان دی لڑائی جاری ہے اوے میرے بھائیوں میں کتاباں دے اندر پڑھیا ہے کہ 1 دن دے دولے نے اتنی دلیری نال جنگ لڑی کہ 70 کافراں نو فنار کیتا تے 1 ظالم نے تیر دا نشان نہ لے آؤ تے 1 دن دے دولے دے سینے تے لگا دل والی جگہ تے آگے تیر لگاؤ تے ہاتھ وچ تلوار گر گئی تے حضرت سعد گھوڑے تو تھلے آئے پیر رکاب چو نکلیا تے جو ہی نکلے نا انا للہ و انا الیہ راجعون ختم ہو گئی جنگ کافر اپنی لاشاں دے نیڑے آ گئے مسلمان اپنی لاشاں دے نیڑے آ گئے وہ اپنے لے گئے اے اپنے لے گئے ادھے چہرے تے نقاب ہے انہوں راہ گزر سمجھ کے چھوڑ گئے راگیر سمجھ کے چھوڑ گئے راہ گزر سمجھ کے چھوڑ گئے اور گرامی قدر احباب صحابہ میرے نبی پاک دی بارگاہ چاہ کے کہندے حضور او اپنی لاشاں لے گئے اسی اپنی لاشاں لے آیا لیکن 1 راہگیر بھی ماریا گیا ہے 1 راہ گزر بھی ماریا گیا ہے 1 کوئی مسافر بھی ماریا گیا ہے آپ نے فرمایا او کون ہے حضور سانو کوئی نہیں پتا ادھے چہرے تے نقاب ہے میرے آقا کریم دیاں اکھاں چوں آنسواں دا سیلاب آیا آپ نے فرمایا او کوئی اور نہیں جے میرا ساتھ او کوئی اور نہیں او میرا نوکر سعد ہے کل دا نکاح پڑھایا ہے صحابہ تے 1 دن نہ دولا آپ نے فرمایا ہاں او یہ جڑا مینوں باہروں بھی مندا سی تے اندروں بھی مندا سی او زبان نال اقرار بھی کردا سی اور دل تو تصدیق بھی کردا سی او میرا نوکر ہے او میرا سعد ہے
چلو میرے نال، چلو میرے نال، چلو میرے نال۔ میرے آقا اگے اگے نے، نوکر پیچھے پیچھے نے۔ آپ نے نیڑے آ کے فرمایا ہٹ جاؤ، ہٹ جاؤ، ادھا نکاح بھی آپ پڑھایا ہے، انہوں جھولی جو بھی آپ پاؤ۔ حضور نیڑے آئے، ساتھ دا سر میرے آقا نے اپنی جھولی چ رکھیا تے جو ہی نقاب بٹایا، صحابہ کہندے ساڑیاں چیخاں نکل گئیاں، ساتھ دا چہرہ حضور دے سامنے آ گیا، ساتھ دا چہرہ حضور دے سامنے آ گیا۔ میرے بھائیو، حضور نے فرمایا جلدی تیاری کرو، جنازہ پڑھانا ہے۔ صحابہ نے آکھیا جی سرکار تیار ہو۔ میرے آقا کریم جنازہ گاہ دے اندر آئے، چار پائی ساتھ دی اگے اگے چل رہی ہے، غلام پیچھے پیچھے چل رہے نے، پیچھے پیچھے چل رہے نے۔ صحابہ کہنے نے اسی بڑے حیران ہوئے، حضور پپا نے بھار پہ چلن، اے جی میں بندہ پپا نے بھار چل رہا ہے نا، ایویں آر حضور اپنے پاؤں دے پب مبارک زمین تے رکھن دے چلن۔ اساں کیا حضور ایویں آر تے تاں چلیا جاندا ہے کہ رش ہوئے، رش کوئی نہیں، تسی کیوں نہیں پیر پورا زمین تے رکھ رہے ہو؟ آپ نے رو کے فرمایا او میرے غلاموں، تسی کے جان دے ہو اج اللہ نے 70,000 فرشتہ ساتھ دے جنازے وستی پہ، 70,000 فرشتہ۔ سبحان اللہ تے بول دے ہو، ہائے 70,000 فرشتہ میدان جنازہ میں موجود ہے، پیر رکھنے کی جگہ ہی کوئی، کتنے رکھا پیر؟ ہائے اللہ اکبر۔ حضور نے جنازہ پڑھایا، قبر دے نیڑے آ گئے، حضور نے رونا شروع کر دیتا۔ مولا علی نیڑے آ کے کہنے سونے ہو کیوں روندے ہو؟ آپ نے فرمایا ایدیاں گلہ رولانیاں، چند دن پہلے میرے کو لایا ہے تے میں نو کہندہ دعا کرو میری شادی ہو جائے، میرے بچے بھی توڑے نوکر بڑھل، میں ادھا نکاح پڑھایا ہے، میں باراتاں وصول کیتیاں نے، میں نو ایدیاں گلہ پیاں رولانیاں نے۔ صحابہ تو انو کے دساں اللہ دے نبی اصول اے وے کہ قبر دے اندر میت نو اپنا وارث اتار دائے، اج قبر وچ انو کون اتارے گا؟ حضور نے فرمایا نکاح بھی آپ پہ پڑھایا ہے، قبر وچ بھی محمد اتارے گا، مصطفیٰ اتارے گا۔ اوے میں او دی نسبت تے قربان جاؤں، او دی قسمت تے قربان جاواں، جدوں میرے نبی نے اپنے ہتھاں تے اٹھایا تے لاحت دے اندر اتاریا۔ صحابہ کہندے نے جدوں ہتھاں تے اٹھا کے لاحت دے اندر نبی پاک اتار رہے سن تے چہرے تے اداسی دے آثار سن، تے جو ہی قبر چوں باہر آئے تے آپ دا چہرہ گلاب دے پھل وانگ پیا کھڑدا سی۔ صحابہ دائیوں آ گئے، کھبیوں ہی آ گئے۔ حضور جدوں لاحت دے اندر اتار رہے سو اس وقت چہرے تے اداسی دے آثار سن تے ہن چہرہ گلاب دے پھل وانگ پیا کھڑدا ہے، وجہ کیویں؟ آپ نے فرمایا تسی کے جان دے ہو؟ میں جو ہی نو لاحت وچ اتارن لگاواں تے اللہ نے جنت دے 8 دروازے کھول دے، جنت دیاں حوراں آسمان دیاں فرشتیاں نو اللہ نے فرمایا ہے جاؤ جا کے ایک دولے دا دیدار کر کے آؤ، ایک دن دے دولے دا دیدار کر کے آؤ، ایک دن دے دولے دی زیارت کر کے آؤ۔ یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے، یہ دل بھی مل کے یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے، یہ دل بھی تمہارا ہے، یہ جان